بسم الله الرحمن الرحيم. شیر شاباش ضمیر توڑا پہلوان لگ توڑا پہلوان لگ ضمیر لگ لگو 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 شاب نوجوان ہی لے لگو لگ ونیو میرے شیر لگ ونیو لگ ونیو میرے شیر لگ ونیو کھوجی کھوڑے دی سلامی دے میرے بچے شان پہلوان کفئی ضمیر مکا میرا بچہ مکا توڑا بھاج ضمیر مکا کام دکھاؤ ماشاء اللہ سارے قابل عزت قابل احترام سارے جناب شہید خان گرمانی وائس چیئرمین یامین خان گرمانی اور جی ایچ گرمانی صاحب دے اساں بہت بیاد مشہوری مشتاق فوجی گرمانیا عوام کو رجا دی تے یقوب فوجی تے پائیں مشتاق فوجی تے یقوب فوجی امان ایک دا بھتریجا آصف ہے دے دا بھتریجا اللہ یادی رکھے شانہ کسائیے امان امان اے میری توبہ گرمانیو اے میری توبہ کل انشاءاللہ دات یار آوجے پیڑ تے لایا آوجے پیڑی سارا کھلا ہو سی نال والا ہاں پیڑ کھلا ہو سی انشاءاللہ بیچی انشاءاللہ کون ہوں گے کل شاباش شاباش توڑا پہلوان کشتی تھا گئے بڑی پیاری کشتی تھا گئی دے توڑے پہلوان